سنا پائی ویکھ لو، بہادری ویکھ لو، سخاوتی ویکھ لو، تین نشانیاں ایک پاسے رکھ لو، حسین دا کربلا وچ میدان چل رہا ایک پاسے رکھ لو۔ نہ حسین تو سنائی، صحابہ کرام فرمیدن سن حضور دی منہ جو وے حسین نو کھڑا کر دیا ایک پاس حسن نو، حسن دا چہرہ ویدیا سے نبی یاد آوے لئی، حسین دا ترنا ویدیا سے نبی یاد آوے۔ فرمایا ناف تو لے کے پیرا تک حسین نبی دی نشانی ہے، چہرے تو لے کے سر دی بالا تو لے کے ناف تک حسن نبی دی نشانی ہے۔ تو فرمایا حسین تو سونا پھٹ ہے، حسین دی اماں آدھیوں جدو حسین اندر کمرے چے داخل ہوندہ ہی ہنیرا رات ہوگا تے میرا مرشد حسین اندر آویا تے فرمینا میرا بچہ جدو کمرے چے بند چے داخل ہوندہ ہی ہر پاس چارنا ہی چارنا تھی۔ وہ کیوں نہ جا گیا خدا دی قسم ہے جیدے چہرے وچ میرے محمد سونے لجبال نبی دا نور ہے، ایدہ شان والا اثر دا ویلا۔ ہن میں گفتگو شروع کر لئیے، مرشد حسین دی تے نشان دسن لگا۔ اثر دا ویلا حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ سارے کچھ دوست آدھیں جدا سا علی دا نعرہ لے لیا، نعرہ حیدری تے لوگ آدھیں جی شیعہ نے، وہ علی شیعہ دا نہیں، علی اصل سنیہ دا ہے، انہاں سنیانے کو نہیں، اصل علی نو سنیانے تو سنیہ سنیانے۔ انہاں دی زبان چ آدھو علی دا نعرہ ہی نہیں نکلتا، انہاں دی لفظ علی بھی پورا نہیں نکلتا۔ کیوں؟ میرے نبی نے فرمایا علی دا ذکر کرنا عبادت، علی دا چہرہ تکنا عبادت۔ انہاں دی زبان چ جتوں نکلدا ہے ٹی نکل سی، علی نہ نکل سی، علی دا نا چاہنا کو سوکا کام نہیں۔ اثر دا ویلا علی نے بائیاں ٹونگ لیاں، مسجد نبی وال چل پیا، مدینے دا شہر ہے۔ دو بندے سامنے کھلوتے ہیں، لڑدے پائیں، علی قریب لیے ہیں۔ آپ نے فرمایا کیوں لڑ دے ہو؟ ایک نے حضرت علی شیر خدا دا بازو پکڑیا، فرمایا یا علی تسی سادہ فیصلہ کرو، اے اٹھ میرا ہی، اے آدھا میرا ہے، میں آدھا میرا ہے۔ درمیان چ لڑائی پہ گئی ہے، میں نے اپنا اٹھ نہیں دیندا، جنگل چ چردا چردا انہیں چوری کر لیا، ہون دیندا نہیں، میں آدھا میرا ہے، اے آدھا میرا ہے۔ علی نے دوجے تو پوچھا کیڑی دلیل ہے کہ اٹھتے رہے؟ فرمایا سونیا میرا ہے، میں نشانیاں ساریاں زہری زہری نشانیاں دسیاں، کہا انجے انجے بورا ہے فلانا ہے فلانا ہے۔ جیڑا پہلے آدھا اٹھ میرا ہے، علی نے ان تو پوچھا تیرے کول بھی کوئی اٹھ دی نشانی ہے؟ ہن ذرا جا کے بامی سبحان اللہ سمجھا؟ فرمایا ہن ذرا سنی علی دا جملہ سنی تے اس بندے دا جواب سنی، فرمایا تیری کوئی بھی کوئی نشانی جڑا شور مچائی پہ کہ اٹھ میرا ہے۔ حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ والے اس بندے نے جواب دیتا، فرمایا یا علی اے آدھا پورا رنگ دا ہے، فلانے رنگ دے کانے نے، ایمیں ٹردا ہے، ایمیں جلدا ہے، ایمیں باندھا ہے، لیکن میرے کول اٹھ دی نشانی ہے، میں دسدا۔ فرمایا کیری نشانی ہے؟ فرمایا میرے گھر دے اندر اٹھ علی ہور بھی نے، لیکن مہربانی کر اس اٹھ نو تو ذبح کر، اس نو ذبح کر کے دا چمڑا لہا، ایدہ گوشت علیحدہ کر، ایدے دل نو ہاتھ وچ پا، جے ایدے دل تے کالا نشان ہوئے وال میرا ہے، جے نشان نہ ہوئے میرا اس بندی دی نشانی نظر آوے۔ علی نے فرمایا جی اٹھ مر گیا، اسی ذبح کر لیا، انہیں ختم ہو جانے وال انہوں اٹھ کون دے سی جے نہ نکلا دل تے نشان۔ فرمایا علی گھر کے اندر میرے اٹھ اور بھی دے، جیڑے اٹھ تے حق رکھے سی میں اوہ دے دے سا، لیکن اگر دل تے نشان لیا اٹھ میرے۔ علی نے فرمایا کمبر، اے کمبر دالی دا غلام ہے، ہر وقت علی دے نال رہن والا ہے۔ فرمایا جلدی کر چھری لے آ۔ علی نے اٹھنو ذبح کیتا، ذبح کر کے گوشت علیحدہ ہڈیاں علیحدہ، جدہ دل تے پہنچے گئے علی نے کی ویکھیا ہے دل تے انہا سنا سیاہ رنگ دا نشان۔ علی نے بندے والے کیا، فرمایا بیلیا اٹھائی چمڑائی چمڑے تلے گوشت ہے، گوشت تلے ہڈیاں، ہڈیاں دے تلے دل آئی، دل تے کالا نشان آئی، تینو قید سے دل تے نشان۔ میرے جملے نو غورا نہ کری، بے غوری نہ سنی، ذرا میرے جملے تے غور کری، میں بڑا جملہ دینے لگائی۔ علی نے پوچھا تینو قید سے دل تے کالا نشان ہے؟ وہ جوان بول پیا، فرمایا علی بڑی پرانی گل، میرا بچپن دا عالم ہے، میرا جڑا بابا ہے وہ اٹھا دا چروال ہے، وہ تجارت نکلائی، یا اٹھ جڑا ہے
چھوٹا جا بال اٹھا ہی بڑا سونا جا توڑا یوندا او سامنے بیڑے چھ چڑھدا ودائی ساڈی ہی گوانڈڑ بی بی آئی او ساڈے بیڑے دے اندر آئی ہے ایدہ بچہ جڑا ہی بڑا حسین آئی اس بی بی نے آکھے بڑا سونا توڑا ہے انہیں نظر آ چھوڑیا او جڑا بی بی باہر نکلی ہے ایدہ بچہ تڑپن لگی ہے میری ماں میں نو آکھی ہے پترا چھری چال حلال مال حرام نہ ہوئے تکبیر پھیر فرمایا یا علی میں ہوئے لے جوانا لیکن اٹھان دا چلوان دا میں نو پتہ نہیں سی اے اٹھ جڑائی اے دا بابا آئی اے دا پتر میں اے دے سامنے چزبا کیتا ہے میں اٹھ سامنے کھلوتا ہی اے دے پتر میں دے سامنے چھری چلا چھوڑیے جدہ میرا بابا ہوئے لے اندر آئے میں نو رکھ کے بابے نے چڑھ ماری فرمایا نلے کا پیو سامنے پتر پہ زبا او پیو سامنے کھلا تو پتر سامنے پہ زبا کرے لائے اس دے بابے دے سینے تے دا ہون لگی ہے وے خدا بابا رو دا پی ہے علی یا اٹھ رو دا ایدی اکھیا میں جو ہنجو پہ چل جا تاہوں میرے بابے نے آکھیا ہوں ویلے ہون انہوں پتر دی جدائی برداشت نہیں ہوئی ایدی دل تے سیاہ نشان پہ گئی ہے جدہ علی نے یا گل سنی اتھائی کھلو گئے لا کرے لے فرمایا کمبر جی فرمایا جا میرے حسین نو کھننا ذرا توجہ رکھی فرمایا جا میرے حسین نو کھننا حسین نو کمبر کھننا ہے جدہ مرشد حسین علی بابے جو سامنے آئے فرمایا اے حسین جی بابا علی فرمایا ذرا بٹن تا کھولیں ذرا بٹن کھولیں اب خیر فرمایا بٹن چا کھولیں حسین نے بٹن چا کھولے علی کدہ ایڈا سینہ چم دے کدی تھے چم دے کدہ رخسار چم دے او بندہ بھی آدھے تھے کمبر آدھے خیر فرمایا او جوانا او تا اٹھائی جنہیں پتر نو سامنے زبا کردہ وے کیا دے دے دل کے نشان آیا میں قربان جب حسین دی سینے تو ایدے سامنے کربلا بچ بہت اندر قربان اٹھ دے دل تے ایک نشان پتر نہ لگے اللہ جانے میرے حسین دی سینے تے نشان فرمایا اے جوانا اٹھ دے بیلیاں ایتا اٹھائی جدے سامنے ایک بچہ قربان ہویا ہے او دے سینے تے نشان لگی ہے میرے حسین دی عظمت تا ویکھیاں ایدے سامنے کنے قربان ہونے نے عباس نے بائیاں کٹینیاں انہیں ویکھنیاں نے آنو محمدی معصومیت انہیں لٹ دی ویکھنی ہے قاسم دی سیرے لٹ دے ویکھنے نے علی اکبر دی جوانی انہیں لٹی دی ویکھنی ہے انہیں اپنے آپ نسایا دے سامنے ویکھنی ہے جے اٹھ دے ایک پتر دے کوہیاں تو سینے تے نشان پہ گئے اللہ جانے میرے پتر حسین دے سینے تے کنے نشان کریم لجپالا کہا صلاة و سلام فرنا دینے میرے آل دی عظمت میری نسل دی عظمت میرے اہل بیت دی عظمت بڑی برال برائے سرکار نے فرمایا جڑا بندہ بھی میرے اہل بیت نال محبت کرے سی رب دا قرآن اعلان فرمینا ہے فرمایا کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا میرے اہل بیت نال مودت کرے اے رب دی طرف حکم ربی ہے ہر مرد مومن مسلمان عورت واسطے چاہیے نبی دے گھرانے نال پیار کرے میرے سونے نبی دی حدیث ہے میرا نبی فرمے دے وَمَن مَاتَ عَلَى حُبِّ آلِ محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنا فرمایا جڑا اہل بیت محبت وچ مرے ہے او مومن تھی مرے ہے میرے نبی نے فرمایا وَمَن مَاتَ عَلَى حُبِّ آلِ محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدہ فرمایا جڑا میرے نسل دی محبت وچ مرے ہے او شہید تھی مرے ہے وَمَن مَاتَ عَلَى حُبِّ آلِ محمد صلی اللہ علیہ وسلم جعل اللہ لہو
بشرہ مزار الملائکۃ الرحمہ، فرمایا جڑا میرے اہل بیت دی محبت چ مرے ہے او دا مزار رحمت والے فرشتے ڈھانپ لاون گے، فرمایا او دا مزار رحمت والے فرشتے ڈھانپ لے سن، انہاں فرشتاں دی اے عظیم زیارت گاہ بنوے سی، وَمَمَّاتَ عَلَى حُبِّ آلِ محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا بشرہ ملک الموت بالجنہ، فرمایا جڑا آل بیت دی محبت وچ مرنا مرن تو پہلے جنت دی بشارت فرشتہ دے گا۔ سبحان اللہ، حضور دی آل نال محبت کرنا احساس سنیاں دا ڈھونگ رچایا ہویا نہیں، لوکاں دے انہاں کھیر واسطے مسئلہ بنایا، انہاں حلوے واسطے مسئلہ بنایا، نسکتی نال ثابت ہے اہل بیت دا پیار جنہ سینہ وچ کوئی نہیں، او سینہ ویران ہے، جنہ سینے وچ نبی دے گھرانے دا پیار ہے، او اتھوی آباد ہے، اتھوی آباد ہے۔ ہی وجہ نال میں کیوں نہ کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھو خیر کی باتوں میں نہ آنا لوگو، عظمت بھول نہ جانا لوگو، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، عظمت رب نے دسیا محبوب گھرانے نال پیار، سبحان اللہ، کیا شان حسین دی، کیا شان اہل بیت دی، بچپن دا عالم یہ او دور سی جس دور وچ مسجد نبوی دا صحن اچا نیواں سی، جنہاں نوں سونے نبی دے روزی دی حاضری نصیب ہوئی اللہ انہاں نوں بار بار نصیب کرے، تے جنہاں نوں نہیں آئی سونا اج سونی محفل دے صدقے سارے نوں نصیب فرماوے۔ تسی نہیں جانا تو مینوں بھیج چھوڑے، آمین تو اچا آکھو نصیب۔ مسجد نبوی وچ میرا سرکار صحابہ دے وچکار بیٹھا ہے، کیا او ماحول ہو گیا جدوں صحابہ سونے نبی دے چہرے دا زیارت کردے، سبحان اللہ، اج حاجی روزے نوں ویکھ کے سبز گنبد دیاں جالیاں نوں ویکھ کے حیران ہو ویندا ہے، ایک خوب سما آویندا ہے، لیکن او ایک دور ہے جس دور دے اندر میرا سونا نبی سہری حیات طیبہ میرا لجپال نبی تشریف فرمائے، حسنین کریمین دا بچپن دا عالم ہے، آقا علیہ السلام دی خدمت وچ دوویں شہزادے پیر صاحب تشریف گھننا ہے، تسی توجہ سلامت رکھو انشاءاللہ انہاں دے میں انشاءاللہ سٹیج چھوڑ دے ساں، میری حاضری مکمل ہے، میں آخری گل بیان کر رہے ہیں، تھوڑی جی توجہ آکھو سبحان اللہ۔ میرے لجپال کریم آقا علیہ السلام مسجد نبوی وچ تشریف فرمائیں، حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بچپن دا عالم ہے، 5 یا 4.5 سال دی عمر ہے، مسجد نبوی وچ اندر گیٹ داخل ہوئے، آقا علیہ السلام صحابہ کرام دے وچکار بیٹھے ہیں، تسی میرے توجہ رکھیں، اتھے ہی آ جانا ہے، تھانوں زیارت دے سی، تھوڑے نگاہ اتھے چلے گئی، اس وقت میں چپ کر گیا، سبحان اللہ، یہ توجہ ہو جائے تو محفل کا سارا ذوق ٹوٹوے نہیں پھر، تھوڑی چس نہ لاکو نا سبحان اللہ۔ بچپن دا عالم حسین باجدہ میرے کریم آقا علیہ السلام تشریف فرمائیں، حسن پاک اس تو پہلے نعرہ تکبیر